کسی بہن نو تیر چھکنا پہ جاوے، بھرا دے کفن چو تیر چھکے، تیر چو لڑدا ہویا خون ویکھیا، رو کے پیا دی اما فضا برکا پا ایک باری میرے نال نانے دی قبر تے آ، میں نانے نال کوئی گل کر لیے۔ نانے دی قبر تے آ کے جڑی گل کیتی ہے، رو کے پیا دی نانا بچپن تو سن دی آئیاں حسن امیر حسین غریب نانا جنت چو کپڑے آئے تو آکھیا حسن امیر حسین غریب جنت جو حنوت آیا تو ساں تقسیم کیتا، حسن نو ملیا حسین نو نہ ملیا تو ساں کیا حسن امیر حسین غریب رو کے پیا دی نانا اٹھ قبر چو باہر آتے گل دا جواب دے، جے امیر دے جنازے دی حالت ہے تا غریب دے جنازے دی جزاک اللہ جزاک اللہ۔ بہن چارے بڑے لائے بڑے چارے لائے مگر بھرا نہ بچیا۔ امام حسین 10 سال دی گوشہ نشینی جڑی میرے مولا نے گزاری ہے، نانے دی قبر تے ظہرین دی نماز پڑھ کے بیٹھے، ایک بندہ داخل ہوئے، سلام میرا سلام، ولید نے تو اندر بار چھڑے کس وقت آسو؟ حسین بن علی ایک لمحے واسطے خاموش ہوئے، امام نے کو گل سوچی، امام فرمایا جا کے دس دے میں مغربین دی نماز پڑھ کے میں دربار چاسا۔ ولید آدھے تنہا آؤ تواڈے نال کوئی ویر نہ ہوئے دربار بھرا۔ حسین فرمائے تنہا ساں، میں حسین ابن علی پہ آتا میں تنہا ساں دربار۔ جدہ بندہ ٹرے ہے نا، پہلی گل جڑی نانے نال کیتی ہے وہ زدار ہی سمجھ سکدے ہیں۔ نانے دی قبر تے رخسار رکھ کے پیادا نانا لگدا ہے وسن دے موسم گزر گئے، نانا لگدا ہے وہ وعدہ وہ آ گیا ہے جڑا روز الست حسین نے کیتا ہی۔ نانا میری مرضی آئی میں تواڈے نال اس مدینے وچ رواں ہاں، نانا تیرے زوار آونا میں مجاور بن کے انہاں دی خدمت کراں، خدمت کردہ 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 تیری قبر تے منہ رکھ کے جان دے چھوڑا۔ نانا تیرے پیراں والے پاسے حسین دی قبر بن جا گیا۔ نانا میں لگدا ہے موسم بدل گئے، وشن دے دور گزر گئے، اچھا میں مسافر جو ہاں، نانا کل تیرا سلام کرساں، کل کلا نہ آساں، زینب تے کلثوم نو نال لے کے آساں۔ تیاری دی سمجھ آ جاوے، کربلا دی سمجھ آ جاندی ہے جوانوں۔ سید الشہداء اٹھے عالی حسین عاشق ہی بھرا حسین دے چہرے دی، بھرا دا چہرہ ویکھ دی گئی، بھرا دا چہرہ ویکھ کے زمانہ پڑھ لیندی گئی، حسین دے غم اور خوشی دا احساس کر لیندی گئی۔ میری شین حسن امیر دے لباس دی مشتاق ہے، حسن امیر جدو لباس پاوینا بہن بھرا دے سامنے کھڑ کے ویر دے صدقہ اتاریا، حضرت عباس دے گھوڑے تے بہن دی عاشقائی۔ حضرت عباس جدو گھوڑے تے چڑھ دیا تو انج لگدا ہی جی میں علی آپ سوار ہو رہے، پر قسمت علی دی دی شرکت کرو، میں دو وین سنا آواز، قسمت علی دی جس دی لباس دی عاشقائی ان دو کفن پواز۔ خدا تواڈی توفیق وچ اضافہ فرماوے، دو کفن جوان حسن علی دی پوائے، جس دی گھوڑے تے باہن دی عاشقائی ان بن بازوان دے گھوڑے تو لہدا بیتی رہی ہے۔ کوئی بھرا برداشت کر جاوے تا ہو سکتا ہے، بہن جملہ برداشت نہیں کر سکتی، تے جس دے منہ دی عاشقائی اس دا دیگر تائیں چہرہ ہی نہیں ملے آ جائے۔
असरत आलिया ते हाय करे जवानो अज हुसैन भैन दे सामने आए रुनी हुई अखां सुर्ख अखां भैन तू छुप नहीं सकियां बिरा दे चेहरे दी आशिक बिरा दा हथ नप के पिया दिया लगदा है खैर नहीं है हुसैन अज वखरा रुना है तो मैं दर्द दस मां दा दर्द ही पटियां मैं भी बंदी रही बाबे दा दर्द ही सिर उत्ते पटियां मैं भी बंदी रही हसन अमीर दा दर्द ही तेरे नाल कफन पवैंदी रही बन की गई है याद रखे बचैंदी रही है बिरा नूं हुसैन तो पल नहीं पिछली जानती है मेरा पंजा चो हिक रह गया है पंजतन पाक दी यादगार है हुसैन पल नहीं पिछली आप अंदाजा करो कि वतन छोड़ के शाही छोड़ के बिरा नल टुर पई हुसैन मक्के गया है ज़ैनब नाल रुलदी रही है हुसैन करबला है भैन नाल रुलदी रही है कोई एडे वड्डे मजमे जेड़ा इस कैफियत नूं समझे ते जदों ज़रबां चलदियां रहियां ना उस वेले भैन हाथ मलदी है खुदा तुहाडी तौफीक विच इज़ाफा फरमाए इस हाय कीती है इंशाअल्लाह नस्ल आबाद रहे तुहाडी हाथ मलदी रह गई है बचा नहीं सकी बिरा नूं इमाम हुसैन देखो बैत यजीद दी अफवाह गली गली आई कि हुसैन इब्न अली तो आज नहीं तो कल यजीद बैत मंगसी हो नहीं सकता हुसैन इब्न अली यजीद की बैत करे मुमकिन नहीं हुसैन की बैत अली की बैत है अली की बैत रसूल की बैत है हो नहीं सकता बैत करे आज नहीं कल नहीं किसी भी मकाम पे जंग हो सकती है हुसैनी मुजाहिद सारे तैयार हैं भैन दे कन्ना तक भी गल पहुंची हुई आई भाई यजीद बैत तलब करता है हुसैन तो हुसैन दी अखां वेख के भई आदमी रोना क्यों है इंशाअल्लाह भैन मर जावी ठंडा साह निकले हुसैन दा मजलिस हो जानी अगले जुमले ते हुसैन फरमाया मैं दरबार जा रहा रावलपिंडी वाले रब जाने कोई दरबार दे नां तो डरी हुई आई है सुबह दरबार का नाम आया है पता नहीं कितना तड़पी ते नाल ही भिरा दा दामन नप गई है ते दामन नप के पे याद ये है हुसैन दरबार इस दरबार जा रहे हैं हुसैन गल भी की बादशाह कदम चाहे ते दामन छिकाइए दामन छिकाइए हुसैन कदम रोके ने भैन दो डिठे भैन दामन नप के हुसैन दा मिट्टी ते बह गई है शाला कोई भैन भिरा दे सामने मिट्टी ते न बह जावे तो मुड़ भिरा हुसैन होवे जवानों ते भैन ज़ैनब आलिया होवे हुसैन फरमाइंदे हाँ भैन इसे दरबार रोके पे आलिए दरबार वो दरबार जिथे अम्मा रोंदी रही है वो दरबार जिथे हसन के कतल की साजिश हुई है फरमाइंदे मैं कला नहीं जान देती हुसैन बादशाह कमाल जुमला फरमाया मौला फरमाया इना दीवारों में ताकत नहीं हुसैन का कतल पचा जाए हुसैन इब्न अली फरमाया जदा मैं सिर देसा चटियल मैदान उसी जमाना वेखण वाला उसी दुनिया में पता लग सी मारन वाला कौन है मरीन वाला कौन है जालिम कौन है मजलूम कौन है मेरा वादा है कि मैं तनहा जासा रो के भैया दिए तेरा भी वादा है मेरा भी माँ ज़हरा नाल वादा है मेरा वादा ही मैं मर जासा मैं हुसैन की हिफाजत करसा हुसैन मैंने भी वादा वफा करन दे मुखद्दरात इस्मत तहारत अपने अपने हुजरे इबादत छोड़ दी आईया कि जिंदगी में पहली बार ही सुने भैन भिरा एक दूए नाल इतनी देर रो के सवाल जवाब कर रहे हर बीबी अपनी अपनी औलाद अपने अपने पुत्र भिरावां नूं सद मार रही है अब्बास बुलाओ अकबर बुलाओ सजाद बुलाओ मुस्लिम बुलाओ मोहम्मद अनफिया बुलाओ रब जाने हुसैन रो क्यों रहे रब जाने ज़ैनब दामन क्यों न पे होए बैठी जमीन ते हुसैन हाँ अल्लाह क्या क्या मेरी माँ जाई
آلیا یہ میرا قاتل نہیں ہے ولید، تو میرا دامن چھوڑ، میں ہونے والے ہیں رو کے پہ یادی ہے جدو دے حسن دے جنازے تے نہ تیر مارے میرا یقین اٹھ گیا ہے ویر میں تین کیویں کلیاں جان دے ماں جے گل ہوندی پیا یا سامنے دروازے چوں مسلم ابن عقیل داخل ہوئے حسین فرمیندے نالی آؤ میرا بھرا مسلم آ گیا ہے، دامن چھوڑ رو کے بیا دیے انشاءاللہ 6 پتر نصیب ہو گس، انشاءاللہ اس کو اولاد نصیب ہوئے، تیرے نال ٹور ساں پر جے میں دامن نہیں چھوڑتا۔ آئے کرنا لے حسین فرمایا بہنوں میں ایک میرا سجاد آ گیا، خدا تیری عزاداری قبول فرماوے، رو کے پیا دیے سجاد انشاءاللہ باکر جیوے، ایک دے لاکھ ہون شفیر میں تین گلیا نہیں جان دینا، دیوارہ چو آواز آ رہی ہے جے کوئی سنن دی طاقت رکھ دوے تے جیڑے ویلے آئے نا المالا عباس بھرا دا دامن چھڑ دی آئیے اٹھ دی آئیے تے داڑی تے بوسا دے کے پیا دیے ہون لگا جا میری چادر دا زامن عباس مرحبا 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 تو آئے کی دیئے اللہ تن مدینے لے جاوے اکھا نالو جاوے جتھے بیمار دین وطن تے ٹکا کے تنہا حسین ڈرے تڑپے آقا امام حسین علیہ السلام رو کے پیا دیئے عباس محمد انفیہ عبداللہ جعفر طاہرون میرے قریب آؤ، سارے بھیرا قریب بلائے، ہاشمیان دے حق قبضہ تلوار تے آ گئے، گل کوئی اوکھیے اڑے بہن بھرا رو گئے، عشق دے کعبے نو حقیقی عاشقاں نے ویڑ لیا، ہر نظر متوجہ آلیا لے پاسے آلیا حکم کرے اسی سر دھڑ دی بازی نہ دے دیئے رو کے پیا دیئے المالا جیوے عباس جی بی فرمایا ذرا سامنے آ، چہرہ ویکھنا لائی حسین ابن علی دا ایک ایک اکھے سہ لیرے اینج عباس نے بلا کے فرمایا جان دے نا زمانہ دشمنے، جان دے نا اسے مدینے ویچ اسا حسن 2 کفن پوائے، جان دے نا ماں قبر تائی وین کر دی گئی ہے، عباس نے سین حکم کرو میری جان نہ نکل جاوے، ماتمی دی ہائے نکل جانی ہے، ٹھنڈا سا بھر کی پیا دی غور نال ویکھ بے داغ دے دی پیا، بے داغ انسان حضرت عباس نے گل سنیے ٹھا مار کے رونے عباس ٹھا نکل گئی ہے حضرت عباس دی، ایک ہاتھ حسین دے قدمہ تے رکھے ہے، ایک آلیہ دے قدمہ تے رکھے ہے، حضرت عباس رو کے پیادن حسین جیڑا جملہ پہلے فرمایا نہیں وقتی فرماؤ، رو کے پہ فرمائندن میں بے داغ دے دی پہیاں، عباس کو نال جامی حسین دے تے جدہ واپس آیا جس رنگ چ دیندی پیا اس رنگ چ حسین تیرے تو لیسا بہن بھرا دے قدمہ کے ہاتھ لا کے پیادہ ایک وعدہ ہور چکرو ایو گل ہر میدان چ کرسو، فرمایا عباس شریفہ نو مجبوریاں کھاویں دیئے اور حضرت عباس سارے جوان گلیاں پھیلا دیتے، فرمایا آقا دربار جا رہے ہیں، شام دا وقت پرندہ پر نہ مارے، حسین ابن علی آ رہے، حسین بادشاہ گھر دی دہلیز عبور کی تیئے، میں صدقے ہو جاما حسین بازار چاہے جدوں ہی عباس ٹرنا چند قدم پچھے ہو کے ٹرنا، لیکن اج عباس نال قدم رلائے، چوتھے قدم تے حسین پہنچے نے گلی دا موڑ تبدیل کیتا ہے، پھر آلے پاسے منہ کر کے پہ آتے ہیں عباس تمہیں غریب سمجھے، وہ تا بہن آئی، وہ تا علی دی دھی آئی، بہنہ دے دل بڑے نازک ہوتے ہیں، آلیت میں کیوں سمجھاواں میری آنکھ کے چانسو برداشت نہیں ہوتا اس تو، عباس کو علی دا بہادر پتر ہے، اطاعت حسین ابن علی دا نا عباس ہے، حضرت عباس رک گئے، ایک رنگ آ رہے ہیں ایک جا رہے ہیں، ہاتھ بن کے پیادے مولا حکم کرو میرے واسطے حکم کیے، فرمائے میں وعدہ کیتا ہے میرے نال بھرا نہیں ہونا،
جدو کہ میرے نال بھرا نہیں ہونا کپ کپی لرزا ہاتھ بن کے پیادہ ہے مولا تو سردار تو آقا تو بادشاہ تو امام مولا خیر علی دا پتر تو آنا مولا ایک گل جواب علی دا پتروں کی پہ مقدہ مولا وعدہ کیتا ہے نا بھئی میرے نال بھراوا نہیں جانا مولا تسی میں دربار نال ضرور لے جاؤ مولا اتھے تسی کرسی تے بوے آئے میں تو اڈے پیرہ چباشا تسی قدم چاہ کے میری جھولی چ رکھے آئے میں تو اڈے پیر اپنے امامے نال صاف کرسا ہے کوئی غازی سرکار دا نوکر بدیاں پتہ لگ سی جڑا کرسی تے بیٹھے ہو سردار ہے میری مادمی نال گل ہے جڑا زمین تے بیٹھے ہو نوکر ہے عباس دے موٹے نب کے حسین پیادن قدیم نوکران دے کپڑے بھی زہرا سیتے قدیم نوکران دے لباس بھی بطول نے سیتے عباس وہ بہن تو ویر ہے اگر دربار دے اندر آنا پہ گیا یہ دروازہ کوئی باب خیبر تو زیادہ وجنی عباس تسا دروازے تے رکنا ہے میں حسین پتہ کرا حسین بادشاہ دروازہ گوٹ کیتا قدم امام حسین علیہ السلام دا روب و دبدبا شخصیت ایسی آئی دل دہل جان دیا حسین بادشاہ دی حیبت ایسی آئی اور اس مروان نو ہاتھ لگے ہوئی بھی آن حسین ابن علی دے مدینے دے اندر بھرے دربار سناٹا جڑے کر رہے آن کیسا حسین نو مدینے مارنا ہے یا حاج دے موسم میں مکے مارنا ہے قدم بادشاہ دا دربار دے اندر سناٹا خاموشی سارے دے چہرے حسین ابن علی والے پاسے قدم بطول دلال دے ٹردے ٹردے اے تخت سامنے آئے کرسی پیش کی تھی سید الشہداء فرمائے کرسی سے نہیں باندھا شام دے ٹائم میرا قاصد آئے میں وعدے مطابق آیا کیوں بلائے بول نہیں سکیا زبان انگ ہو گئی رو گئی محمد تو صاحب العامر سامنے کھلوتے نے اس نے خط پیش کیتا خط دی تحریر حسین ابن علی نے پڑھی کیویں نسلہ ادھار لہا من حسین ابن علی دا تو اڈے مولا جوانوں جان دو کی فرمایا کیڑی قربانی دیتی ہے اس امت دی بقا واسطے حسین ابن علی فرمایا خط شام وچ لکھیندا رہی ہے میں مدینے بیٹھ کے پڑھدا رہا حسین بادشاہ فرمایا میں نے اس خط دی انتظار رہی مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا فرمایا یزید جیسے فاسق و فاجر دی بیعت کر کے آئندہ آمن علی نسلہ وسدے حسین ظلمت دے دروازے نہیں کھول سکتا امام حسین علیہ السلام نے بیعت یزید دا صاف انکار کی تھا ایک لانتی اشارہ کر کے آتا ہے کل ہے تنہا ہے مار دے اچھا موقع ہے کوئی نہیں حسین نہ جد آکھے نہ کل ہے میرے امام دے چہرے تے جلال آیا فرمایا تو سمن تنہا سمجھے ہے میں کلہ نہیں میرا مان عباس میرے نام دعا منگو انشاءاللہ مان سلامت رویا حضرت علی دے پترانوں دروازے تے انتظار رہی تلواراں دی نوکاں تے بنو ہاشم دے جواناں نے دروازے نو اٹھایا اللہ اکبر دا نعرہ بلند کر دے پورے دربار ہر ملعون دے سر تے حسینی جوان بپھرے ہوئے شیر دی مانے دا کے حملہ ہوئے تلوار علم کی تین گردن تے تلوار رکھین حسین وے کریں جتنے آئے حسین کھلوتے رہے جدو حضرت عباس داخل دربار ہوئے گل کرنی آسان سننی آسان آئے کرنا لیا عباس دے آون دی دیر آئی ظالمہ تو کرسیاں چھٹ گئی ہے حسین تو اپنی جگہ چھٹ گئی ہے میں ماتمی دی زیارت کرنا چاہنا تے عباس دے سینے تے ہاتھ رکھ کے حسین آتے عباس چپ آئے کرنا لیا ایو جئی چپ لگی ہے عباس
پت بہن بھرا دی چپ چپ رہ کے مری گیا عمر میں جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ ہمیشہ آباد رہو لکھویری آقا جوانو ایو موسم ہے تواڈا مظلوم دے گھر میں کرون دا یاد رکھا امام حسین علیہ السلام فرمایا عباس ساڈا مشن ہو رہے اس مشن تیرے جلال دی نہیں تیری چپ دی لوڑ عباس میرے نال آ پھر نہ لایا حسین ابن علی واپس ولے جتنی دیر بھرا نہیں ولیا بھین اٹھائیں کھلو گئی دائیاں آکھنا علی امیر المومنین دی دیئے تھک پئیوں سے رو کیا کہ دعا منگو انشاءاللہ میرے حسین خیر ہو رہے انہا مسلمانہ تو میرے یقین اٹھ گئے انہا میری ماں دے بیٹے کو لٹ گئے انشاءاللہ میرے بھرا نو خیر ہوئے تو جی میں خوشبوئے امامت پہنچی فوراً کرسیاں رکھوائیاں گئیاں جی میں بھرا آیا سجیوں ویک دیئے کھبیوں ویک دیئے ہاتھ چم دیئے بھرا دے فرمایا میں آکھیا نہیں ولید میرا قاتل نہیں انہاں دے وچ اتنا دم نہیں حسین دے لہو والے پاسے تلوار کریں میں بے ویر آکھ دے کیا فرمیندن یزید دا خط آئے بیعت منگ دے بی بی عرض کیتا اس نے قانون اچ کیا جائے دے بڑا دکھا جملے اگر کوئی سمجھے فرمایا او لانتی حلام مصطفیٰ نو حرام مصطفیٰ نو حلال کرنا چاہتا ہے حلال مصطفیٰ نو حرام کرنا چاہتا ہے وہ آدھے شراب جائز جوا جائز شطرنج جائز وہ میں صدقے ہو جاواں محرم رشتہ نال نکاح جائز تساں حوصلے نال سنے ہیں جنہاں دا دین تے خرچاؤ تڑپ کے اٹھیے رو کے پہیا دیئے تے تیرا ارادہ کیے سیدہ دے میری مرضی ہے میں چٹے دیں کربلا وے سیدہ دے وہاں ٹھنڈا سا بھر کے پہیا دیئے تے فوج کیڑی نہ لئی میری ماتمی نال گلے سید فرمایا بھرا نہ لین اے پتر نہ لین اے سجاد نہ لے اے سارے میرے ویر نہ لین قبیلہ بزر دے لوگ نہ لین تڑپ گئی میری سین رو کے پہیا دیئے گھبرا نہیں سفر کتنا ہے کہ فرمایا سفر دے دو حصے پہلا کربلا دعا شام ٹھنڈا سا بھر کے پہیا دیئے سوکھا کیڑا ہے فرمایا سوکھا کربلا اوکھا کیڑا ہے حسین فرمایا اوکھا شام ہو سکتا ہے کوئی نہ روے مگر جس دے ویڑے چھوٹی بچی ہے وہ تڑپ جائے گا رو کے پیادی فوج تو نہ رلا جوڑی میں دینیا ایک سکینہ میں چلے حسین سکینہ جانے عالیہ جانے تو شام دے باوہوا مرحبا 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 لوگن پتہ ہے کہ ماتم علی گلے لوگن آپ ہی پتہ ہے کہ رون علی گلے فرمایا ایک دھی میرے حوالے چکر میں جانا شام جانے شام دیاں گلیاں جانے حسین میں اس لیول سا جدو بھین بھین ہو سی بھرا بھرا ہو سی رنے حسین لوگ فرمیندن آلیا جب تک دیاں پیکیاں دے بوئے تے ہومن بھرا وارث بابا وارث بابا ٹوٹ جاوے بھرا وارث بھرا نہ ہومن بھتریجے وارث فرمایا میں تن نال کتیں کھن ونجا جب تک چاچے جایا عبداللہ اجازت نہ دے وے بھرا دے چپ کے پہیا دیئے کتنی دیر تسی نہیں آئے دربار چپ جان دو ایک پل میرا اوکھا حسین فرمایا کھلوتا دربار چام ذہن تیرے آلے پاسے آئی میری بہن تھک پئیو سی رو کے پہیا دیئے ایک مہربانی کر میرا انتظار کر میں اجازت طلب کر دیا مل جاوے تو اولاد نار رلا کے تیرے نال ویسا نہ ملی مہربانی کری من پیکا کفن پوائی جاوی حسین تیرے بعد بھی میں مر جانا ہے میری زندگی دا نام حسین ہے جوانوں دائیاں دے جھرمٹ امام حسین بادشاہ نے بھین نٹوریا ہے دروازے عبور کر دی ہوئی جدہ میری سین عبداللہ ابن جعفر تیار دے محلہ میں پاسے میری شہزادی ٹورے اس لئے امام حسین نے امامہ لہائے اپنے گلچ رکھے ہے آسمان آل چہرہ کر کے پیادے حسین دا اللہ
اگر اے نال نہ گئی میں باغی ہل ویسا اوئے میں صدقے ہو جاواں اگر اے نال نہ گئی بازار چ لوگ کھیسن حسین حکومت منگدا الہی میری آلیہ بہن میرے نال آ جاوے حسین زمانے نال ٹکرا جاسی ٹردی ٹردی مدت دے بعد زندگی وچ پہلی باری اپنی حویلی وچ نہ تخت تے بیٹھی نہ کرسی تے بیٹھی زندگی چ پہلی باری میری شین اپنے ویڑے وچ مٹی تے بیٹھی کلی نہیں بیٹھی دائیاں رنیاں فضا رنی امیر پیو دی دھی جد زمین تے لیکے مارے ٹھنڈا سا بھر کے پیا دی حسین ارمان جمع زہرا ہویا اوئے ہوئے ہوئے پتر اجڑ دے پہ اومن ماما نو بڑے تو کھوندے نو حسین آج حسن بھرا ہوئے ہاں اتنی گل کر دی پئیے دھیاں دی نظر پئیے حضرت عبداللہ بستر سے دراز دھیاں پیو دا موڑا ہلا کے پیا دن بابا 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 تو بھی امیر ہے غریب دی دھی ساڑی ماں ہی نہیں بابا ذرا ویکھو نا ساڑی ماں مٹی تے کیوں بیٹھی ہے مٹی تے بہن دا نام آیا ہے امام حسین بادشاہ